اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اٹھواں پارہ، سورہ الاعراف، پنجویں رکوع دا نچوڑ۔ پنجویں رکوع چ ارشاد ہویا بھئی جیہڑا تکبر دے سببوں اللہ دیاں گلاں تے، اللہ دی ہدایت تے، اللہ دی تعلیم تے اللہ عمل نہیں کردا تے جھٹلاندا ہے، اوہ جنت وچ داخل نہیں ہووے گا جدوں تک کوئی اٹھ سوئی دے نکے چوں نہ گزر جائے۔ یعنی ایہہ مشکل ہے کہ اللہ دی تعلیم دے اتے عمل کرن توں بغیر ہی کوئی جنت چ وڑ جائے۔ ایہدے الٹ جیہڑے لوگ ایمان لے آئے، چنگے عمل کردے رہے، اوہ جنت وچ اللہ دی وڈیائی کردے ہوئے، اللہ دی تعریف بیان کردے ہوئے اس انداز چ بھئی سارا شکر اللہ لئی ہے جن نے سانوں جنت چ اپڑن دی ہدایت دتی۔ اسی ہرگز بالکل ہی اکا ہی ہدایت نہ پاندے جے اللہ ہی سانوں ہدایت نہ دیندا۔ اس تعریف نوں سن کے ارشاد ہووے گا بھئی جنت اصل وچ تہاڈے عملاں دا بدلہ ہے۔ اسے رکوع چ اعراف والیاں دا ذکر ہے۔ ایہہ اوہ لوگ سن جنہاں دی نیکیاں تے برائیاں اکو جہیاں سن۔ نہ جنت چ داخل کیتے گئے تے نہ جہنم چ اوہناں نوں سٹیا گیا۔ اوہ دعاواں کرن گے، اے اللہ، سانوں جہنم توں بچا لے تے جنت چ داخل کر دے۔